زمین تے راوڑ والے زمین دے اندر ہن، چاہے وہ جنگلات ہن، چاہے وہ سمندرہ دے اندر ہن، تسا سارے محتاج ہو، کل ہو تسا محتاج ہو، چاہے کوئی نبی تا محتاج ہے، ولی تا محتاج ہے، بزرگ تا محتاج ہے، کوئی متقی تا محتاج ہے، فاجر محتاج ہے، مرد محتاج ہے، عورت ہے محتاج ہے، بڈھا ہے محتاج ہے، جوان ہے محتاج ہے، پہلوان ہے محتاج ہے، سارے تسا محتاج ہو، غنی صرف میں ایک اللہ اور کوئی دے دے۔ اگر یہ نقطہ یہ انسان سمجھے چاہنا تا اللہ دی قسم ہے اج مخلوق دے کو سر نہ جھکاویا۔ سارے دنیا دے جانوراں وال نظر مارو تسا، ایک بے نال متھا دے سن چا، ایک بے دی ٹنگ بھان سٹے سن، لڑدے ایک بے دے سینگ اکھوڑ سٹے سن منٹو، لیکن کوئی جانور دے کو متھا نہیں سٹیں دا تو میں تیرے تو گھاٹا۔ جانور ہو کے بھی متھا نہیں پہندا جانور دے اگے، جتنا بھی نکے چو نکا جانور کیوں نہیں، چھوٹے چو چھوٹا کیوں نہیں، چیخ سی راندا چلاندا راسی، روندا راسی، پٹیندا راسی، ہائے ہائے پاتی راسی، لیکن کدے انج نہ سی تو دھوئی تیرے پیراں تے ڈٹھا پیا چھوڑ دے میں کو۔ واحد انسان ہے جڑا خدا کو چھوڑ کے انسان دے اگو جھکے ہے، انسان ہے خدا کو چھوڑ کے گھوڑے دے اگو جھکے ہے، انسان ہے خدا کو چھوڑ کے درخت دے اگو جھکے ہے، انسان ہے خدا کو چھوڑ کے قبر دی مورتی دے اگو جھکے ہے، انسان ہے خدا کو چھوڑ کے مٹی دا ڈھیک لا کے ان دے اگے جھکے ہے۔ اس گلو انسان ہاں، حالانکہ اس انسان دا نال دا مقابلہ تا جبریل امین جائی فرشتے بھی نہیں کر سکتے، اس دا مقابلہ تا کتھائی ناری مخلوق ہی نہیں کر سکتی، اے دا مقام اللہ ہی کو دیتا ہاں، لیکن اس اپنی سوچ استعمال نہیں کیتی، اپنا دل استعمال نہیں کیتا، اپنا دماغ استعمال نہیں کیتا، جو ایک دشمن جھلیاں دیندا گئے، جو ایک ولاکے دیندا گئے، جو غلط پٹیاں پڑھیندا گیا ہے، مخلوق دے کو جھک پائے لیکن خدا دے کو نہیں جھکیا۔ آج ویکھو کتنی مخلوق تو کو نظر سی کہ جیرے اپنے آپ کو انسان بھی آدھن، خدا دے اب مسجد چاوڑا گوارا نہیں کریں دے، لیکن دیکھ سو پیران دے پیران دے ڈٹھے پائے ہو سر۔ کتنی مخلوق تو کو مل سی خدا دے کو سجدہ کرنا گوارا نہ کرے سی، تو سا دیکھ سو جنڈی پیلی جیتے تھگڑیاں ٹنگیاں کھڑا سن اتھے روندہ ہی کھڑا ہو سی، تے لال اکھیں کیتی کھڑا ہو سی، تے ہاتھی بدھی کھڑا ہو سی، تے اندے اگے جھکا پیا ہو سی۔ کتنے انسان ہیں نا جرے خدا دے کو جھکنا گوارا نہیں کریں دے، لیکن اگر کہے کھوتا ہی پیر کے قبر بنا سٹی ہے نا اندے کو جھکا کھڑا ہو سی۔ تو اڈے اسی علاقے دے وچ سرگودے دے نال للیانی ہی کے علاقہ ہے پرا کوٹ مومن دے نال، اتھے ایک پیر ہے کھوتے والی سرکار، تو سکے نہیں بھی ہوتا پتہ کرائے، وہ لوگ کے کرے دن وہ علاج اسپیشل کھوتیاں دا کرے دے کہ کھوتے کو جدا پیٹ جو درد پوے نا وٹ پونے استے وہ پیشاب نہ کر سنگے تا کھوتے کو 4 چکر لوینے ہوندے، جنہاں کو 4 چکر لویندے ہوندہ پیشاب کھول ویندے، تا وہ مشہور ہے تو کھوتیاں دے لڈا کھولن والا پیر ہے۔ میں جھوٹ نہیں بولدا پیا، وے کے ساریاں حرکتاں انسان دیاں کہ دے آج دی تک ڈٹھے دے جانور مارتا ویندا ہے، لیکن کہ دے طواف چکر غیرہ دے نہیں کٹے دا کھڑا ہوتا، حالانکہ کٹنے طواف انسان کٹنے ہیں تب بیت اللہ دے کٹے ہاں، دوڑے تے بھجے تے دھروکڑیاں مارے ہاں تا صفائے مروہ تے مارے ہاں، دو اگر کی تھئی وانی کے چکر تے اکڑ کڈڑے آنے تب بیت اللہ دے گھر دے اللہ دے گھر بیت اللہ وانی کے مارے ہاں، اگر ہی کوئی اتنا شوق ہاں جذبات ہانے تے برکت سمجھے دا تا آب زمزم کو وانی کے پیوے ہاں، لیکن ہی سارے کم چھوڑ دیتے نا، پیران دے کتیاں دے جھوٹے ہوئے پانی پیتے ہی نا، بلیاں کو جھٹوا کے اس پیتا ہے پیا،
انہاں لوگاں دے جھوٹے پیتے جنہاں دے حرام حلال دی تمیز کوئی نہیں، وضو دے فرائضاں دا پتہ کوئی نہیں، غسل دے فرائضاں دا پتہ کوئی نہیں، انہاں پیراں کو ون کے بابرکت تے تبرک چیزاں ون کے پھوکے مروائے نیس جنہاں کو حرام حلال دی تمیز دا پتہ بھی کوئی نہیں، جنہاں کو صحیح مانے بسم اللہ پڑھنا بھی نہیں آندا، یہ انہوں کو خدا بنا کھڑیا ہے، حالانکہ اللہ کا فرمایا ہے اور لوگو یا ایھا الناس انتم الفقراء، تساں سارے محتاج ہی اللہ دے، اللہ دی طرف جھکے کرو، غیراں دے کو جھکن دی گنجائش ہی کوئی نہیں۔ جدا اللہ نبیوں کو بھی محتاج آکھیا ہے، ولیوں کو بھی محتاج آکھیا ہے، اتقیاء کو بھی محتاج آکھیا ہے، صالحاں کو بھی محتاج آکھیا ہے، بزرگوں کو بھی محتاج آکھیا ہے، چھوٹیوں کو بھی محتاج آکھیا ہے، وڈیاں کو محتاج آکھیا ہے، تو کیڑا وڈا ہے جندے کو اسا جھکو؟ اس گلو خدا کو چھوڑ کے غیر کو جھکنا اے تھڑکنا ہے کہ ہدایت رستی تے نہیں آ سکتا۔ اس گلو اسا جتنے لوگ بھی ہیں کون ہیں؟ اللہ دے محتاج ہیں۔ ساری کائنات جتنی بھی کائنات ہے کلہم اللہ دی محتاج ہے، کوئی شہنشاہ نہیں۔ ویکھو قرآن پڑھ کے ویکھو، بابا زکریا علیہ السلام کو ویکھو، چاہ بابا ابراہیم کو دیکھو، زکریا علیہ السلام رو رو کے چٹی داڑھی ہو گئی ہے، سر دے وال چٹے ہو گئے ہیں اور جوانی نہیں رہی، ڈھال گئے ہیں، بڑھڑے ہو گئے ہیں، تے وقت بھی اللہ کو آدھے کھڑے اللہ پوتر آج نہیں تک نہیں دیتا، لیکن آج دا ساچا کہ نہیں، آج نہیں تک تیرے دروازے کو چھوڑ کے گرے گئے ہے ایسا وقت بھی سڑے تے کو کھڑے آئے، اپنی اظہاری کمزوری دی ظاہر کرے دے کھڑے کہ لوگوں اسا محتاج اللہ دے ہے، اسا شاہ زور کوئی دے۔ تاہت اللہ فرمائے نا خلق الانسان ضعیفا، کوئی انسان ابتدا کل پیدائشی طور دے ہوتے کمزور پیدا کیتا گئے، ابتدا اس دی کمزور دے ہوتے ہے۔ اس گلو صرف یہ گل چاہے انسان سمجھے نا کہ ہر ایک انسان کے دا محتاج ہے، اللہ دا محتاج ہے، تا آج کوئی غیر اللہ کو خدا تے الہ نہ بناویا، اللہ علیہ صفتہ غیر اللہ دے اندر نہ پاوے ہاں کہ نہیں، غیر اللہ کو خدا دے دیت صفات انہاں دے اندر شامل نہ کرے ہاں، لیکن اس شامل تا ہی کیتا ہے جدہ انہاں کو خدا دا درجہ دیتا ہے۔ قرآن جی کا مقام ہے بلکہ کئی مقام ہیں جتے اللہ فرمائے کہ اربابا من دون اللہ، کہ یہ لوگ میرے تو سوا مولویاں تے پیرا کو خدا بنائے دن۔ سورۃ توبہ دے اندر ہے غالباً، انہاں اپنے ملا تے پیرا کو خدا بنایا ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین پوچھے یا رسول اللہ صدا دور جلیت ہی کہ مولوی کو خدا کوئی نہیں آکھا، تے اللہ فرما دے انہاں اپنے مولویاں تے پیرا کو خدا بنایا ہے۔ فرمایا بالکل گل ٹھیک ہے، لیکن گل یہ ہے کہ جدا ایک پاسو خدا دا حکم ہاں، ایک پاسو توڑے مولوی دا تے حکم منے دے کے دا آوے، خدا دا منے دے آوے یا مولوی دا؟ فرمایا حکم تا مولوی پیر دا منین دا، تے فرمایا ایو تا رب بڑا بڑا ہے۔ خدا دا جیرا حکم مننے ہی نہیں تو بندہ کیویں ہویا؟ یہ تا اسا اپنی زبان چی آدھے ہے، جیرا پیو دے گل پوتر نہ منے تے اسا کیرے فتوے لیندے ہونا، وہ گلہ برا بھلا تا آدھے ہے نا، پیو تا ضرور یاد ہے نا یہ کون ہے، یہ کون ہے؟ تو سکے نہیں سارے فرما بردار ہی اور غصے چاہ کے پیو ہی آگ دے دے ہے حرام دا مڑی تو، حالانکہ کوئی حرام دا تو نہیں، لیکن یہ کیوں؟ اس گلوں کہ جرے تو میری گل منیندہ نہیں و تو میں تیرا باپ کیا تے تو میرا پوتر کے ہے۔ گل ہی میں جنہ ایک بندہ خدا دی گل منیندہ ہی نہیں و تو کو اللہ اللہ کی میں آدھا ہے، کی میں آدھا ہے تو میرا یہ اللہ ہے تے میں دا بندہ او میرا خالق ہے، میں ان دی مخلوق ہاں، او زبردست ہے میں زیر دست ہاں، او شاہزور ہے میں کمزور ہاں۔ جدہ خدا دا حکم ہی نہیں منے دا دا بندیاں دے سامنے تو پیو دی گل نہ منے تا سارے بندے تے کو برا بھلا دیں تو یہ بندہ گندہ ہے، پوتر دی گل پوتر پیو دی گل نہیں پیا منے دا تو خدا دے کھا کے تے وقت خدا دی گل نہ منے تو کی میں فرما بردار بڑھ سے۔ اس گل اللہ رب العزت فرمائے اے لوگو یا
ایھا الناس آ دنیا لیو تساں جتنے بھی ہو ایمان دی قید نہیں ہندوؤں کو بھی خطاب ہے غیر اللہ کو سدنا لیو ٹھیک ہے میرے سوا الہ بنے دیراں دیو اپنے خیشہ دے پچھو چل دیو نفس دے پچھو چل دیو اپنی من مانی دے پچھو چل دیو لیکن وقت بھی میرا اعلان سن گنو تسا فقیر ہو تسا محتاج ہو تسا عاجز ہو تسا کمزور ہو ساری دنیا تے بھاج کے دے گنو مشرق کولو مغرب تک شمال کولو جنوب تک دوڑ دے رہے ونجو تو کوئی شازور کوئی نہ مل سی سارے کمزور مل سن انتم الفقراء الى اللہ سارے تسا محتاج ہو تے اللہ محتاج دو ہے تا سا قبراں دے اگوں جھک دے ہیں محتاج ہے تا محتاج دو ہیں تا پیراں دے گٹے پکڑے نے آئے محتاج دو ہیں تا سا وسیلے پکڑے نے ہیں تا ہاڑے پکڑے نے ہیں تا دھوئیاں دینے ہیں اللہ فرمایا ہے اوہ کملے ہو ہیوے تسا محتاج لیکن تسا محتاجاں دے محتاج نہ بنو اللہ تسا میرے محتاج ہو باویں چھوٹے ہو باویں وڈے ہو تاں بھی محتاج میں اللہ دے وے غیرہ دے محتاج کوئی نہیں وے محتاجی جو بھی اللہ صاحب کو کاٹ چھوڑے تسا میرے محتاج ہو تے جدہ تسا میرے محتاج وے وقت غیرہ دو ہاتھ لمبا کرن دی کیری لوڑے انج چکیتا کرو وقت انج کرن دی کیری لوڑے وقت اسی دے گو دامن چا پھیلایا کرو اللہ محتاج دو تیرے ہے دو تو محتاجی دو نہ کرے تو ہونا سا کتھے ونیو دنیا تے وے دے رہ گئے ہیں ساڑیاں نظران سب تو پہلے اللہ دے نیک بندہ دے ہوتے ہیں تے وڈیاں بڑیاں ہستیاں نیچے سے سب تو وڈیاں ہستیاں پیغمبران دیاں ان پیاں وقت پیغمبران تو بعد ہستیاں ان تا پیغمبران دی شگردان دیاں ان پیاں صحابہ اکرام دیاں ان پیاں وقت اس تو بعد ان تا شہدہ صالحین لوگ ان پہ ساڑی نظر تیرے وال اٹھئے تو تا شازور ہے جدے ولا ہٹ کے ڈیچھی سے تلو پیغمبران دیاں ہستیاں کھڑیاں ہیں اساں کیوں تا دور چلو عید نیک ہستیاں نہ پایا اساں ڈٹھے سے جنیاں قسمہ بھی تا چاہیاں جنہ دے قدمہ دے نشانہ کو بھی گواہ بنایا آئی بھی تے جندیاں عمران دیاں قسمہ بھی کھاندہ رہ گئے لعمروں کا اوشالہ جند دا دھاگا لمبا ہوئی میرا سونا جے کو آکی والا سوف یعطی کا ربو کا فترزا میرا پیغمبر تے کو اتنا دے سوں جدہ تو آپ اکسے دو میں رج گیا تاں بس کرے سو نتا ساریاں رامتاں دے برتن تے کو اسا اٹھیل کے دے سو تے نال اسا ڈٹھا بھی اللہ فرمائے ما ارسلنا کا الا رحمت للعالمین میں رامتاں وڈیندہ رہ گیا میں نوح پیغمبر دی امت کو بھی رحمت دیتی ہے میں نوح صالح پیغمبر دی امت کو بھی برتن رحمتاں دے بھر بھر دیتے نا یعقوب پیغمبر دی امت کو دیتی میں یوسف دی امت کو دیتی میں ابراہیم خلیل اللہ کو بھی دیندہ رہ گیا سارے حصے میں بڑا چھوڑے ان پہ جی میں ہمیشہ نانیاں اپنے دوترا واسطے حصے بچا کے رکھ دیا صرف بطور سمجھاوان واسطے مت کل کوئی مولوی تھوڑا دماغ خراب کرے تو دیکھو نانی وانی کے فلانے کو بڑھائے تاکہ تھوڑے گل فیٹ راوے نانی جدہ ہے نانی کو دوترے وڈے پیارے ہوندے یہ جو تھوڑے نہیں پھٹتا ہے نانی کو دوترے وڈے بڑے پیارے ہوندے
पोतरे भी प्यारे होंदे लेकिन डोतरे होंदे कोई चीज भी कीमती आ वने पता हुए तो मेरी धी काला सी डोतरे आसन डोतरियां आसन कहे न कहे कोठे दी चोंडे च ट्रंगड़े दी चोंडे च बोली दे विच बन के रखी जरूर पई होंदी है कि ए ता अगे भी मैं खवेंदी पिलेंदी रह वेंदियां पोतरा भी हिस्से खा गिदन पुत्रा भी खा गिदन धीरे भी खा गिदन और मेरी धी ओ जेरी पिंड च पैरांदी है ओ आसी मेरा हक बन दे दो उदी भी खिदमत च करा कुछ न कुछ रखे पाने पुत्रा कोई हिस्सा देंदी है पोतरा कोई देंदी है पोतरियां कोई देंदी है डोतरियां कोई देंदी है झजोतरियां को जो कुछ रांदे पायो सारा सारा दो चार दाने दे के ते वत बचा के च रख दिए पई अल्लाह फरमाया इंसानों मैं वड्या वडे वंडन कहंदे हिस्से त बाबा इब्राहिम दिता है मी पिया कहंदे हिस्से त मैं इस्माइल दिता है पिया कहंदे हिस्से च इसहाक दिता है मी पिया कहंदे हिस्से दे अंदर मूसा कलीमुल्लाह है कहंदे हिस्से च ईसा रूहुल्लाह आया है कहंदे हिस्से च मैं यकूब दिता है लेकिन इस उम्मत लो तोड़ा हिस्सा मैं बचा के दिता ही तो को मोहम्मद रसूलुल्लाह दिते वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन इंदे दो माने एक मतलब है कि मैं रसूल को रहमत बना के भेजा है लेकिन जदा असल मसला इंदा अपना तरकीब दे तवार नाल अल्लाह साको आखे दो लोगों मैं तुहाडे उत्ते रहमत कीती है दो मैं अपना तो को मोहम्मद रसूल दिता है मेरी रहमता तुहाडे उत्ते है ते रहमता इयो दिते वलकद कसम चा के अल्लाह के लकद मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बाअस फ़ीहिम रसूला मैं एहसान कीते मोमना दे होते इथे अल्लाह काफरा को नहीं आखा दो तुहाडे उत्ते एहसान है इथे बिदतियां को नहीं आखा दो तुहाडे उत्ते एहसान है इथे कबर दे पुजारियां को नहीं आखा दो तुहाडे उत्ते एहसान है इथे दुल लांदे अगू झुकण वाला को अल्लाह नहीं आखा दो तुहाडे उत्ते एहसान कीता है इथे अल्लाह फरमाया दो मोमना ते मैं एहसान कीते दो इयो जिहा शफीक रसूल दिता है मैं पिया अल्लाह सवे दिया कुरान साको आखे रहमत भी दिती मी नेमत भी दिती मी एहसान भी दिते मी सारे एहसान तो को दिते मी पे लेकिन असा दिठे दो तू एहसान करने वाला तू है जना तले नजर मारी से एहसान तो लोग वड्डे पे करेंदे हैं जेरा एहसान साडे नाल रसूलुल्लाह कीते साको इयो जिहा एहसान होर किथों नहीं मिला क्यों तो साडियां जिंदगियां ता वाशियाना है जंगलाना है हिमानिया है असादियां शक्लां ता इंसाना वाले है लेकिन कम साडे हिमाना वाले है एक बाय दी इज्जत हमला करन तो भी ना से वेंदे एक बाय दी धी भीड़ दी इज्जत को पमान करन वास्ते भी ना से हट दे असा धी भीड़ दे हकूक को मारन वास्ते भी ना से हट दे असा कहीं दी इज्जत दा ख्याल ना से करेंदे तेरे रसूल आके दसाए तो भावे काफिर दी धी भी क्यों ना होवे ता भी ख्याल रखने कहीं दी इज्जत खराब नहीं करनी साको आके हकूक साको आके पहचान करवाइए ता तेरे रसूल करवाइए अल्लाह डिठे से दो तो तू रहीम आवे ता तल्लो मोहम्मद भी रहीम आ पिया लेकिन जदा सा तेरी आयत को डिठे से या अय्युहन्नास अंतुमुल फुकरा साको पता लग गया कोई रहीम भी सही कोई शक नहीं शफीक भी सही कोई शक नहीं मेहरबान भी सही कोई शक नहीं लेकिन वत भी वो इतनी रहीम ही शफीक ही मेहरबान ही वत भी मुताज तेरा ही कमजोर ही शाजोर कोई नहीं जदा पैगंबर भी कमजोर है
شاہ زور نہیں وط اسا ہٹ کے ڈٹھے تو دیکھا ایڈا مہربان پیغمبر دوئے اندی زندگی دے حالات کی ہو جائیں اندے ہوتے دکھاوے تک کیرے طریقے اپنے دائے اسا جڑا نظر چاہیے تا سمجھ آئے کہ جرا خود بدر دے میدان چ رو رو کے دعاواں کھڑا کریں اللہ میں مٹھی بھر جماعت لئی ودا چند دانے یہ گدی ودائیں اے میرے نال گنوے آئے کھڑے نے تے انہوں اتنے ابو جہل ہونی بھی وڈے وڈے سردار مشرک چنگے ٹیٹ بگھیلے آئے ہوئے نہیں دو اگر انہا ہونا چند جوانا کو انہا دے ہتھوں مروائے ہوئی توت تیدا نا اتھے گھنانا لا خالص کوئی نہ ہو سی اللہ دے رسول رو رو کے دعا کریں دا کھڑے حتیٰ کہ نبی پاک دی چادر تلے ڈھائے ویں دیئے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ آکے چاکے نبی پاک دے کندھے دے اتے رکھ دے تے عدل یا رسول اللہ ہون بس چا کرو میں کو اللہ تے یقین ہے اللہ تو کو کی نہیں رسوا نہ کرے سے اتنے وڈے مہربانوں کے اتنے شفیقوں کے جنہ کو اللہ فرمائے علم یجد کا یتیم فاوا ووجدک ضالا فہدا میرا سونا ایک یتیم آئے تو اگلے تا یتیمہ کو پوچھ دے بھی کوئی نہیں اسا تا آخری پیغمبران دی مہر تے سٹے پوی تو کو بنایا ہے پیا تخت نبوت چاہ کے تو اڈے سر تے سجا دیتا ہے اتنے تخت نبوت دے سجایا ہویا وقت بھی ایسا ڈٹھے تا وہ بھی محتاج ہے تا اللہ دے اس گالو ہے لوگو تو سارے اللہ دے محتاج وے اللہ کو لو منگا کرو محتاجاں دے جرے خود محتاج ہوئیں تو کیوں اپنے متھے انہاں دے گوٹی کہندے ہو کیوں نہ دولو وان کے منتا منے دے ہو جرے خود تو اڈے دعاواں دے بھی محتاج خود دے گا پکا پکا کے کیوں دے گا پکین دے ہو دے گا کیوں پکین دے ایسا اور دے گا پکین دے ہو نیوے پکین دے اور جو میں رات کو نیوے پکین دے اللہ واسطے نیوے پکین دے ایو ان اللہ پاکا ساڑا پیو ڈیرا فوت تھی گئے ڈاڈا تھی گئے ماں تھی گئی بہن ہو گئی بھرا ہو گئے اللہ جرا ثواب ساکو دیونائی کوئی کمی پیشی تا ہوں دی دھو چھوڑ کوئی کرے قربانی نہیں بھی کرے دے کوئی تا کریں دے نا قربانی کرنا جائز ہے کوئی نجائز تھوڑی ہے وہ کریں دے ہو نا نبی پاک بھی اپنی امت دی طرف کل قربانی کیتی ہے کہ اللہ میں دو مینڈے ذبح کریں دا پیا ایک میری امت دی طرف کو لے تے ایک میری طرف کو لے کیوں کریں دیں تاکہ اللہ انہوں کو ثواب دے وے سا کو یقین ہے ہون انہوں دا ثواب ختم ہو گئے آپ نہیں کر سکتے اسا تا کر سکتے ہیں ظہر دے وقت دے آوان تو پہلے نوافل بھی میرے خیال ہے نمازاں دے تو کہ کہل ہی نہیں اور پتہ ہی نہیں دی کوئی نوافل پڑھے وہاں سنگدن صرف رات آلے نہیں تو صرف رات آلے میرے خیال ہے مختص کی تھی کھڑے ہوئے خدا جاگ دے اگر کوئی دی کوئی نوافل پڑھنا چاہے تا لیکن ترائے وقتاں چ نہیں پڑھ سکتا ایک سورج نکل دے ٹائم ایک خاص زوال دے ٹائم تے ایک سورج غروب ہون دے ٹائم کیونکہ اس ترائے ٹائم ہیں غیر اللہ دی عبادت کرن دے ایو جے لوگ گزرن جرے انہا ٹائم سورج دی عبادت کریں دے ہیں و زوال دے ٹائم کریں دے ہیں غروب دے کریں دے ہیں اللہ دے رسول فرمائی نہ ترائے وقتہ جی عبادت تسا نہیں کرنی باقی اس تو بات تا کر سکدے ہو تسا پڑھ سکدے ہو تسا نمازاں ہی پڑھ دے ہو روزے بھی رکھ دے ہیں کیوں دو زندہ ایسا دنیا تے تے کر سکدے لیکن جڑا مر گئے اویلے تے کم تھی سکدے کوئی نہیں تا پچھوں خریتوں بھی کریں دے ہو مسجدیاں بھی بنویں دے ہو پکھے بھی مسجدیاں کو گھنا دیں دے ہو کوئی سوٹ بھی لائے دیں دے تے قرآن دے بیان تھی سی تھی
اسی تو پتہ لگ سی نا سارے تسا کریں دے ہو کوئی بلف لا کے دیندا ہے کوئی چھتیر دیندا ہے کوئی سیمنٹ دی بوری دیندا ہے کوئی بجلی گرا دیندا ہے کوئی گاڈور دیندا ہے مقصد ہے کوئی ون کی منک دیاں چیزاں تسا دیندے راندے ہو یار ودے تا صحیح تھئی ہے تاکہ آخرت جوان کیندا کہ ہونے جمع ہونے ساڈے ونیا تو پہلے پہلے خزانہ ایک کم ہوندا رہے ونے ایک کام تسا سارے کریں دے ہو اس گالوں کریں دے ہو تاکہ ساکو ہوئندہ ثواب اللہ دے سی ساڑے نام اعمال وچ ثواب لکھ سی دی قیامت دے ساکو ایک کام آونا ہے تے جیرا فوت ہو گئے او بھی تو کوئی یقین ہے دے گا تا چاڑی کھڑے ہوں دے وے دو ہونا آپ دیگ نہیں چاڑ سکدا تاؤں دے پچھو غیرہ کولو بھی حج کرویں دے کھڑے ہوں دے مسئلہ دسی وجائی تھی او ایج نکر واللہ دے بندے او قطرہ اتو تے اشار تھی کہ با غیر دی طرف کوئی آکھے نا مسلمان بندے دے ہوتے حاج فرض ہوئے تے وہ آکھے یار پیو دا مار گئے تے آکھے یار میں ان دی طرف کل حاج کروے نا تے کروا سکدے ہو پیسہ دے کے بے کو کروا سکدے ہو کوئی جرم نہیں اس گل دے اندر میرے خیال نوائی مسئلہ سنتے پائے کوئی اگر کوئی کہے کل کرواونا چاہے تو حاجوں دے نا دا ہو سکتا ہے تو آپ کو پتہ ہے نا ہن شدہ آپ حج کر سکدا توڑی جنت البقیع چ ٹکا پیا ہوئے ہون میدان عرفات چ آ سکدا ہون بیت اللہ دا طواف مار سکدا ہون صفا مروہ تے دوڑ سکدا ہون اجر حسوت کو چوم سکدا نہیں تا غیر دی طرف کو حج کروا سکدے ہو ایک بندہ آگئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو یا رسول اللہ میرا ابا فوت ہو گئے لیکن میرے ابے دے تے حج فرضا ان دی دل دی خواہش ہے کہ میں حج کر رہا کیا یا رسول اللہ کو میں ہور ان دی طرف کو حج کر چھوڑا تا حج ادا ہو سی یا کوئی نہ ہو سی فرمایا عذاب میں کوئی اے دساد ہو کر ان دے تے قرض ہویا تے کوئی منگا والا آ ونیا تو دیویں آ چاہتا ادا ہویا یا کوئی نہ ہویا فرمایا رسول اللہ ادا ہو ونیا فرمایا اے بھی بتا ادا ہوئے سی اے کریں دے تا پایو تو کو میت سمجھیں دے ہوتا اگر وہ میت نیوے سمجھیں دے تو سا کیوں دیکھ پکائی کھڑے ہوئے تو سا کیوں پلیٹا چاہی کھڑے ہو اے سارے تاں کریں دے ہو دو تو سو کو میت سمجھیں دے پایا دے ہو مر گئے ہون عبادت نہیں کر سکدا ہون عادت نہیں کر سکدا رکوع نہیں کر سکدا سجود نہیں کر سکدا نوافل نہیں پڑھ سکدا ہون کوئی پکا مسیت نہیں دے سکدا ہون بڈھڑ دا کوئی کروا پانی دا بھر کے مسلح نہیں رکھ سکدا اور خدمت نہیں کر سکدا دون دی سسٹم ختم ہو چکا عبادات اللہ کیونکہ اللہ اپنے پیغمبر کو یا کہ میرا پیغمبر وَعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ میرا پیغمبر عبادت کرے بھی صحیح تو وہ تک عبادت کرے دا رہے جب تک تیری زندگی دے دہاڑے میرا پیغمبر جب تک زندہ عبادت کرے دا رہے جرے فوت ہوئے سے عبادت اللہ معاملہ ختم ہوئے سی قرآن تا مسئلہ سمجھا دیتا ہے لیکن جٹ بھولے دے دماغ ملا غلط مسئلہ بٹھا دیتا ہے تے پڑھ کے رسول اللہ دے نا دیا حدیثاں کہ الانبیاء آیاؤن فی قبورہم یصلون انبیاء اپنے قبران دے اندر نمازاں بھی پڑھ دین پائے انبیاء اپنے قبران دے وچ کھڑ کے نمازاں بھی پڑھ دین اللہ دی قسم جٹو چٹا جوڑ تے بکواس رسول اللہ دی حدیث ہی مڑی کوئی نہ اللہ تا قرآن چاہ دے وَعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ میرا پیغمبر جب تک تیری زندگی ہے عبادت کریندہ رہے جب موت آ گئی عبادت دا سسٹم سارا ختم ہو وجڑے میرا پیغمبر وقت عبادت تو نہیں کر سکڑے پہ اس گالوں تے کو لکھ دفعہ کوئی قرآن چاہ کے دیوے سر تے رکھ کے دیوے دو انبیاء قبرت نمازاں بھی پڑھ دین تے کئی بے وقوف ہو بھی آدھر دو انبیاء دے ہوتے ازواج بھی پیش کی تیاویں دران دیا ایو جہی ملہ دے موہ دے ہوتے لتر مارے او کو کہ جرت کر ذرا قرآن دی کا آیت چپا جن دے وچ اللہ رب العزہ فرمایا دو تساں پچھو مرن تو بعد بھی نیکیا کریں دے رہا ہے ولیو او تا جدہ حج انسان بہشت چی لگاوے سی تاں بھی ہن مکلف تا کوئی چیز در ریسا کوئی نہ تاں تا تساں پیچھے کھڑ کے انیا قربانیاں تے ہوندے نا دیا چیزاں مدے بڑھویں دے ہو تاکہ اندہ ثواب اللہ دے وچا دو اگر خود نمازاں پڑھ دے توا تے دے من دی گنجائش کریے
گل سمجھ آ گئی ہے نا؟ ہاں اللہ دا قرآن تا دے عبادت وہ تک ہے جب تک اے عادت زندگی ہے. جیرے زندگی ختم ہو گئی عبادت والا معاملہ ختم ہو گیا کلیئر ہو گیا ہن تار کٹی گئی ہن کوئی عبادت شہادت کوئی روزہ کوئی حج کوئی زکات عبادتاں تا وڈیاں وڈیاں ہیں لیکن سب تو وڈی عبادت پیغمبر دی جیری ہے او نبی پاک دی سب تو وڈی عبادت بلغ ما انزل الیک من ربک او قرآن دی تبلیغ کرنی پئی اے سب تو اونچی عبادت ہے اللہ دا قرآن کھرا کھرا دسنا پیغمبر دے ذمہ اے فرض منصب ہوندا ہے پیغمبر دا امت کو دسنا ہے تفذکر بالقرآن قرآن پڑھ پڑھ کے سنا میرا پیغمبر امت کو اگر پیغمبر عبادت کرنی ہویا تو سب تو پہلے بیت اللہ دے اندر آ کے اعلان کرے لوگو اللہ تو سوا جنہ کو تسا سدین دیو او کچھ بھی سن دے کوئی نہیں نے نفع نقصان دے مالک کوئی نہیں نے او عاجز نے کمزور نے او شاہ زور کوئی نہیں نے اے آ کے لوگاں کو دساوے آ تو دنیا دی زندگی نال ہوندے تا کے ڈش بھی بند کرواوے آ دنیا دی زندگی نال حیات ہوندے تا مسلے تے آپ کھڑو ہوئے نا اتھے تا کوئی اور مسلے تے کھڑ بھی نہیں سکدا اگر دنیا دی زندگی نال زندہ ہوندے تا ابو بکر کے لئے خلیفہ نہیں بن سکدا عمر بھی خلیفہ نہیں بن سکدا عثمان بھی خلیفہ نہیں بن سکدے علی بھی خلیفہ نہیں بن سکدے اے خلیفہ صحابہ تا بن جدا مننے نے انکا میتون و انہم میتون اللہ دا رسول وفات پا گئے ہمیشہ واسطے ساڑے کو لٹور گئے دنیا تو تا اے خلیفہ پیچھے بڑھن تا اجماع قائم ہویا ہے تا مجتہد ہے تا اجتہاد قائم پہ ہوندا ہے تا قانون پہ بدھین دینا تا محمد رسول اللہ سبق پہ دینا ہے دنیا لے مرد مر وجائے ذلیل خوار تا تھی سو جدہ خدا دی ذات کو چھوڑ کے غیرہ دے نال رابطے چلے سو جدہ غیرہ نال آسات امیدہ تو اگر لگ گیا وہ تو اجڑ ویسو پھسل ویسو برباد ہو ویسو اس گلوں جتنیاں بھی دنیا تے نظرہ مرین دے ونجو جتنیاں بھی دنیا دے ہوتے نظرہ درین دے رہے ونجو سارے تو کو فقیر نظر سے نا کوئی غنی نہ نظر سی اس گلوں اللہ پہلے آگ دیتا ہے انتم الفقراء اللہ تو سارے محتاجو پتر دی ضرورت ہوئے تا اللہ دے محتاجو دھیری دی ضرورت ہونے تا اللہ دے محتاجو سیت دی ضرورت ہونے تا اللہ دے محتاجو موت حیات دے اندر بھی اللہ دے محتاجو وے دیتا ہوئیو جئی لوگ بھی انجنہ کو ہفتہ ہفتہ موت دے سکرات لگے راندے ہو انہاں دے اندر تا پانی تک بھی دودھ تک بھی کوئی چیز نہیں ہوندے لیکن محبت پیار دل اتنا زیادہ ہوندے مولی کو تا دیو اللہ کو دعا کرو یا سیہ چڑے وے تو یا روح کبا چا کرے اللہ ذلیل نہ کرے ایک کو پتہ ہے جو جدہ روح نکل گیا دنیا نال سادے سامنے تا تعلق ختم ہوئے سی حالانکہ جے کو اللہ دنیا تے سزا دے وے آخرت جی دے وے تا دے تا سکد ہے تے قانون بھی ہو جیرا اللہ کو چھوڑ کے خیرہ کو سدے سی لترویوں کو اللہ مروانے یضربون وجوہہم وادبارہم چہرے بھی کٹوے سی پشتہ بھی کٹوے سی لیکن اگے اللہ جی میں کرے ویندہ لیکن اساج پوتر تے اساج بھیڑے برداشت نہیں کریں دے دو سادہ پیو سادیاں اکھیاں دے سامنے موت دے اتنے کسا ٹالیندہ پیو ہوئے اس گالو تعلق ختم ہو ولے اساڑے پتران دے گو ساڑے پیو نال معاملہ ایو جیاں پیش نہ آوے آپ ودے دعاواں کرویں دے ہونے ہیں جن دے خود ایو جیاں دعاواں ہوئے نا تے کو پتہ ہے دو سارے کمزور شازور کوئی نہیں ہو سکتا اللہ معاف کرے کیا کسی کو ایو جی موت دے سکرات لگے ہیں تو کوئی ایو جی ظالم پوتر دھی ہے جرے پیو دے گچی دے ہوتے ناخن چا دے بے ابے دا سا
چڑی جتنا بھی صاف ہتا پیو نا، جی آدن چڑی دے بچے دے آنے جوگا بھی صاف ہتا پیو ہوئے تاں بھی کو اے نہیں آدھے دو ابے کو مٹی چ دفنا دیو. تے وقت اگر ہین بھی جڑے مرن والے بعد ہی زندہ تھائے پن تے وقت ایڈا ظلم کیوں کریں تو دستی کٹ گرنا چاہیے، کٹنا نہیں چاہیے انہوں فوراً کٹ گرنا چاہیے. اس گلوں تا نقطہ نہیں سمجھا، ایو نقطہ سمجھ وجہ نا کہ سارے خدا دے محتاج ہیں. اسا سارے خدا دے محتاج ہیں، مخلوق ساری محتاج ہے، تو کدے خدا تو چھوڑ کے غیراں دے دروازے تے تو نہ ونجیا. اس گل واللہ رب العزت ایک نقشہ کھینچے پیغمبر دا اپنی زبان نہ دے دو میں اللہ تیرا محتاج. جدہ موسیٰ علیہ السلام پل دے رہے ہیں، کھان دے رہے ہیں، فرعون دے گھروں کھا کھا کے جوان ہویا. کون ہے کھاوڑ والے؟ موسیٰ علیہ السلام پیغمبر کھادا نا. تے ساکو مولوی کیا دے وقت پٹرول کے پمپ تو کیوں پوے دیو مشرکان دے تو دھور تو عالم ہے، علم تو تیرا وٹیندہ کھڑے نا باہر علم دی چھاچھاں دیکھ. اور کافر دے گھروں کوئی ڈال کھاوے تو کوئی جرم نہیں، سارے فقہا دے فتوے اٹھا. گل ہے ذبیحہ دی، عبادت ہے ذبیحہ. کتھے بربٹا تے کتھے گٹا، گل ویکھ تے اگے دلیل ویکھ تے سوچ دیکھ. موسیٰ علیہ السلام کتھے پل دے رہے؟ بولو نہ ذرا، تو سکونے میں پلے اے نہیں بولیندا تا تسا تا بولو، میری آواز تا آندی پئی ہے نا. اللہ خوش رکھے عبدالحفیظ کو، پتہ نہیں جرے باندھے نا یہ کو ایو جے ٹوئی نہیں گوندی کریندا ہے نا. خیر آوے اے بیٹا بڑا عزیز پیارا ہی میں کو بڑا آواز تا سمجھ آندی پئی ہے نا. کتھے پلے آئے؟ فرعون دے گھر. تے وعدہ سو مشرک دی کٹھی نہ کھا دیو سس، کھا دیو سس. وات دیکھ پیغمبر حرام کھاتے، واہ واہ. اگر ایک گل ہے پہلا شریعتاں والی تو موسیٰ علیہ السلام دی شریعت دے وچ زکات مال تے چوتھا حصہ. موسیٰ علیہ السلام دی شریعت وچ مال تے زکات کتنا دیونا پوندا تے ساری شریعت وچ کتنا حصہ ہے؟ 40واں. ساری شریعت وچ کتنا حصہ ہے؟ تو وہ تو چوتھا کیوں نہ دے دیں تے 40 تو کیوں بھاج وگ دیو ہے؟ اگر پہلی شریعت قیاس کرنی ہے تو آدم علیہ السلام دی جڑے اولاد شروع ہوئی اما ہوا کولو، انہاں دے جڑے بالاں دے شادیاں تھیندیاں کیا رکھیا کوئی وہ جنہ دی نسل آئی کہندے آپا دی شادیاں تھیندیاں بھیڑ برا دے نہ تے وت بھیڑ برا وت تسیں دی پتراں دا آپا دے نکاح پڑھا دیو، پڑھا چھوڑو نہ نکاح. ساڈے کول مستقل شریعت قرآن دی ہے. یہ 3 سپارے اللہ سب کو شریعت چ دیتے ہیں. 3 سپارے شریعت دن ساڈی مستقل شریعت ہے. اگر ہر شریعت چ لگے ونجو تو کنا شریعت ہی تو خنزیر ہی حلال ہے ود خنزیر ہی کھادی رکھو. اور ساڈا ایمان موسیٰ دے پیٹ چ اللہ حرام ونجن ہی نہیں دیندا. کیوں؟ اس گلوں کہ موسیٰ علیہ السلام کو اللہ کافر اور ادھا دودھ ہی نہیں پیوان دیتا، جڑا دودھ نہیں پیوان دیتا حرام نہیں کھاون دیندا. یہ تو قرآن دی نص ہے. موسیٰ علیہ السلام کو جدہ چاہ کھڑیاں میاں دیاں بھاجے یا فرعون کہ آؤ بلاؤ انہاں کو، ساریاں سینے نال لے دین دو. آخر بادشاہ چنگے ٹکے دے سی. آج کل ہر کوئی ٹکے تو دے دے نا، چنگے ٹکے دے سی. کھاسوں پلسوں کپڑے بڑے سو جوڑے بڑے سو جاڑی جان بڑے سو. اللہ انہیں ٹکیا تو ہی محفوظ رکھے. ایمان تے ٹکے دا جوڑ کوئی نہیں. ٹکا آوے تا ایمان نہیں رہندا، ایمان آوے تا ٹکا نہیں سونا لگدا. کیوں منگ ہاں ٹکا ایمان دے پچھو پچھو ٹردا ہے، ایمان دے مقابلے چ نہیں آ سکدا.
لیندے رہ گئے سینہ نال، کہیں انج کرن کدی انج کرن کدی ہاں او کوشش تو بڑی کیتی نے، لیکن موسیٰ علیہ السلام منہ بائے پاسے پھیر چھوڑائے پیا، دودھ نہیں پیا پیندا۔ موسیٰ دی بھین ڈٹھے تو میرا بھرا دودھ نہیں پیا پیندا، اس وقت ہٹ کے آکھن لگی تو اگر میں کوئی اجازت دے ہو تو وڈی تکڑی دئیے ایک مائیے بڑی سیانی سوڈی چنگی بلی سجنی ہوئیے، او وڈی میرے جیو جی ہمیں بچہ تیز تراز کیوں نہ ہوئے، اپنے ہوتے کو ہیلک کر گھندیے پئی مانوس کر گھندیے، تو میں کوئی اجازت دے ہو تو میں ساڑے گناواں کو آکھن لگے ہو بچڑی دے دی تا کھڑی، بچہ معصوم ہے، اللہ جان دے کس وقت دا دریا چلڑ دا آیا ہے تے کڈن دا بکھا ودا ہے، بالکل وانج ساڑے گنا جری تیری سوچ جے ساڑے کے لیا، اس ویلے دوڑ پئی تے ماں کو آکھے سما بھاجا ہن تا ساڈی جا بن گئی ہوئی جیڑی اساں ڈردے ودیا سے اج سارا خاندان سدے دے پائر پائے، او وی دی تکڑی مئی ہئی پئی اتھئی کھڑ کے آکھن لگی گل سنو میری دھی میرا اللہ نال گل ہو گئی ہے، اوہاں کئی تھوں ڈٹی تے ولا وی تھوں دے سو دو آپ نہ گھنا ویل تاں دی میں بھی کوئی نہ میں بھی کوئی نہیں آدھی تھئی گنا سر، اللہ میں کو وعدہ دیتا ہے دیندا تے چھوٹیں دی تے چھوٹی دے چھوٹا دے دا بچہ پئی، اجن تا معصوم بے پیا جدے اساں دے سوں تے چنگا بلا 40 سال دی جوانی الڑی ہو سی دی، نبوت دا تاج پوا کے اساں دے سوں نبی بنا کے دے سوں، ساڈا میرا تے اللہ دے آپس وچ سودا ہو چکا ہے پیا، ہن تھئی گنا وے تے دودھ پلے سان تے میں ٹر کے کوئی نہیں ویندا، میں جا ویندا کوئی نہیں ہو میری دی، آخر تھئی موسیٰ کلیم اللہ کو بھی گن ہے، دودھ پیندا رہ گیا، ماں دی بھی تنخواہ مقررہ ہو گئی، سارا خاندان بھی پلدا رہ گیا تے مسئلہ بھی اللہ سمجھا دیتا، اوے میرے نال توکل رکھیں، دنیا کو آج سمجھیں، میں کو شاہزور سمجھوئی تو میں کو اپنی ربوبیت دی قسم ہے، دو دشمن دے گھروں موسیٰ کلیم اللہ کو پلوا سکدا تا اون دی جیب وچوں پیسے کٹوا کے تیرے اوتے بھی لوا سکدا، خرچے میں لوا دے ساں تیرے تے کوئی میں پیٹے پلوا دے ساں، گھر بھی انہاں دا ہے لیکن دئیاں بھی انہاں دا دودھ نہیں پیا پیندا، مٹی بھی توڑوں دی ہو سی لے سی توڑے ہوتے مرضی اپنی کریں دے رہے ونجائے، لیکن نکتہ ہی کو سمجھائے تو ہن سارے متھا جتھے شاہ زور کوئی نہیں، آخر کھان دے رہ گئے ماں پوتر بھی بھیڑ بھی نال پل دے بھی رہ گئے رج دے بھی رہ گئے، موسیٰ کلیم اللہ جوان ہویا تے نکلا ایک دیوار دوپہر دے ٹائم باروں دو ڈولر دے کھڑے، ایک موسیٰ علیہ السلام دی قوم دا تے ایک فرعونیہ دے قوم دا پیا، موسیٰ علیہ السلام دی قوم لاکھ لگاؤ موسیٰ یار میری مدد کرے آچا ذرا ویک تا صحیح میرے نال لردہ پائے، موسیٰ علیہ السلام ٹور کے آیا کھا لگا اوہ کیوں لردے واپس کے گل ہے، فرعونی آکھا لگا بس بس تو بھی ہوڑی دی سیٹ مارن لگے، موسیٰ علیہ السلام کے ایک چور تے دوجہ شاہزور میں صلح کرن دا ارادہ کیتا ہے تے اگو میں کو وین پیا کریں دے، آخر موسیٰ کلیم اللہ ایویں تھوڑا جی میں بندہ چھڑا مانتے دھکا دین دے، لگے اس دھکا پھاک لگے پیچھے ایویں ڈھامن دی دے رہی دو روح نکل گئی، روح نکل گئی تے جرا موسیٰ علیہ السلام دی قوم والا کھڑا دا او تا ڈٹھی اس نہ جو میں اوندے تو اوے پیرا چوں مٹی نکل گئی، وہاں کہ ہاں اے ایندے اجن تا دھکے نال بندہ موئے تے پتہ نہیں میں کو سٹے اس تا میری کے پر سے فوراً بجدہ نس گیا، موسیٰ علیہ السلام اتھیں کھڑے نا تے تاں دو لاش بھی نال پئی فوقذہو موسیٰ فقضا علیہ، موسیٰ علیہ السلام میں ذرا مکہ دکھایا تو پھاک لگا فقضا علیہ تو قضا دے فیصلے بھی ٹھا لگے، روح نکل گئی تے میے اتھائی جسم دا جسم رہ گیا، او بندہ بھی نالوں بھاج گیا تے بھاج کے اسے موسیٰ علیہ السلام آکھا لگا رب انی
ظلمت نفسی فاغفر لی فغفر له اے اللہ رب انی ظلمت نفسی، اے اللہ میں اپنی جان تے زیادتی کر کھڑائی، میں بندہ مار کھڑا ظلم کیتے می نجائز بندہ میرے ہتھوں مار گئی، لہذا فاغفر لی ہن معاف کرنے چ تو ڈھیل نہ لا۔ اللہ رب العزت اگو فال لئیے پئی تعقیب مال وصل واسطے، اللہ فرمایا جانتا ہاں چ موسیٰ آدھا ودا انی ظلمت نفسی فاغفر لی، اجا فاغفا کدیز دو اساں کے فغفر لہو ہر چیز مٹ گئی، اساں ڈھیلی نہیں لائی، اساں کہ ٹھیک ہے بس موسیٰ جرا ویندے نہ وجن دے تو اپنا پاسا گئے۔ موسیٰ علیہ السلام بھی ٹور گیا، چاوانا لے آئے اللہ جان دے جیرے بھی گھیل کے او میت کو جیرے بھی چاہ کے لائے گئے، کئی دیوار تا موسیٰ علیہ السلام گھر رائے گئے، دسا بھی کہیں کو تے او جیرا بندہ نال لڑدا کھڑا نا او بھی چپ کر کے چھتاریا گا رہی بھئی کہتے میرے متھے بھی تاں دو کئی دیوارہ تو بعد وط موسیٰ علیہ السلام نکلیں تا وط وہ شریف لڑدا کھڑا بعد گاٹے چ پیا کھڑے، موسیٰ علیہ السلام کو آکھل اے اللہ اللہ عجیب تماشا ہے نا، خدا کو اے دے انہاں دی گلاں پسند، پورا قرآن بڑا ہے، سورۃ القصص 20واں پارہ ہے، اللہ پوری نقل کی تے انہاں دی۔ موسیٰ علیہ السلام ڈٹھے تے وت لڑدا کھڑا تے موسیٰ علیہ السلام ایک بئی گل بھی اتھے کھڑ کے آکھن اللہ سیاں ہون تا معاف کر رب بما نعمت علیہ فلن اکون ظہیرا للمجرمین، ہون معاف چکر تے آئندہ مجرمہ دی امداد میں کوئی نہیں کرس۔ اور بندہ آدھے نا جرے پھاس وجنے نا یار ہون تا معاف چکر میرے پیو دی تو میں تو بلا بے کچھ دیکھیں تا تھا۔ موسیٰ علیہ السلام اللہ ہون معاف کر رہے میں کو اگے وڈیاں نعمتاں کیتی نہیں، ہون بھی احسان چکر اگے بھی ایو جئی موت دے منہ چوں میں کو بچا کے دشمن دے گھروں پلوایا ہی، احسان تا تیرے اگے بھی وڈے زیادہ ہیں پائے، ہون بھی احسان چکر لیکن میری بھی توبہ دعائیں دا میں بھی مجرمہ دا میں بھی نہ دساد کوئی نہ دیسا مروا کے تے وط وڑ گھرہ دے وچ ویندین پائے گستاخ رسول دے فتوی لا کے اللہ معاف چکر میں کو معاف چکر میں نہیں میں نہ کرے سا اللہ فلن اکونا علماء جاندن ایتھے لن نسبہ لایا اس پیا تے اندہ کم ہوندہ ہے جرا چاہ کے استقبال اچ مانے کو بھوکیندہ ہے تے نال تاکید بھی لیندے تو بھائی میری میں ساری زندگی مردہ مروے سا کہیں دی امداد مجرمہ دی میں کرنے کوئی نہیں بھی اور میں کو معاف چکر اللہ فرمائے ٹھیک ہے معاف ہے تاں تو موسیٰ علیہ السلام میں کچھ دیوارہ تو بعد وط ڈردے باہر نکلے ودے وط بھی اوہ جرا دردہ ودا ہوئے او شازور نہیں ہوندہ مسئلہ ہیو سمجھائے دو سارے محتاج اللہ دے اتے موسیٰ نبی وط بھی ودا دردائے پیا فَأَصْبَحَ فِي الْمَدِينَةِ خَائِفًا يَتَرَقَّبُ فَإِذَا الَّذِي اسْتَنصَرَهُ بِالْأَمْسِ يَسْتَصْرِخُهُ قال له موسى إنك لغوي مبين تا موسیٰ علیہ السلام ڈردہ نکلے ایویں گھر تو بہن نکلے دو وقت وہ شریف بندہ دوجے دی گچیج پیا کھڑا لڑائی کھڑا لڑدا پیا بھڑدا ہتھوں پہ نہیں پائے کڑے آئل پائے موسیٰ علیہ السلام کو آکھا لگے موسیٰ میری مدد کرے آچا مدد چکرے موسیٰ آج بھی مدد چکرے میں کو مرین دائی بھی میری مدد چکرے لیکن موسیٰ علیہ السلام بھی ارادائیں یبتش بالذی ہوا عدو لہما قال یا موسیٰ اترید ان
تقتلنی کما قتلت نفسا بالامس ان تريد الا ان تكون جبارا في الارض وما تريد ان تكون من المصلحين. موسیٰ علیہ السلام میں بھائیاں ذرا ٹنگیاں میں کونج کے بھائیاں موسیٰ علیہ السلام تے کھاڑا کے میں اپنی جماعت والے دی وت بھی مدد کر آندا وت بھی اون دی امداد پیا. چلو چھڑوا گندے ہیں یار ڈو لڑے کھڑے ہوئے تا مسلمانہ دا کام کے ہے مسلمانہ دا کام کے ہے تے اسا مسلمانہ دا کام ہے کانڈ ٹھپنی تو کو گھاٹے ہی دے کولو شاباشی شاباشی یہ ایک کے پیو پوتر دے وے مزہ تاں ہے تو ایک بیدی کی چتروڑ سٹو تو سا ہے اسا مسلمانہ دی آتا ہی دیکھی میں تا کرار دے نہیں جنہیں آتا ساڑی آئے جنگالے چی جانور نہیں لڑدا لیکن تیتر اٹھا ہی لڑے دا کھڑا ہوتے اے بٹیرے لڑے دا کھڑا ہو سی انہوں کو آپا سے بھیڑے دا کھڑا ہو سی. موسیٰ علیہ السلام آکے چلو وات چھوڑوا گندہ ہے نا ایویں موسیٰ علیہ السلام آیا بھی ہے تے آیا وات بھی چھوڑواوان واسطے جیرے ڈٹھے ہوں دے اپنے بندے قوم والے دو ڈٹھے دو آج موسیٰ سٹو میں کوئے حالانکہ گل انجے کیونکہ قرآن ہے کہ ہوا ادو اللہ ہوما کہ جیرا انہاں دوہاں دا دشمن آنا موسیٰ علیہ السلام آیا اون دی سیٹ کو لے دوہاں کو لو تاکہ انہاں کو چھڑواوے لڑدا وداوت موسیٰ علیہ السلام آیا ہے او کو خطرہ پائے گئے دو میں کو وات دو چار پہلو ہے تاں تو جلدی جلدی چھوڑ دیتے چھوڑ کے تے وات ہٹا پرتے نہیں آکا لگے موسیٰ یا موسیٰ اتريد ان تقتلنی کما قتلت نفسا بالامس اے موسیٰ تیرا ارادہ ہی میں دو کل جی میں ایک دا سر گدے آج میڈا بھی گھنو ہے اتريد تیرا ارادہ ہی ہوئے نا تیرا ارادہ ہی ہوئے جی میں کل ایک دا بٹھا بھی لئی میڈا بٹھا بھی تو بھی لہوئے جی میں ایک دا کل بھانڈا خالی کیتے میں آج میڈا بھانڈا بھی کل جی میں ایک دیا جا ماں پیو پتر رو دے ودن تے تو ود میڈا بھی بٹھا میری ماں کو رو ہوئے پیا ایا ملومی میں ہوندے موسیٰ جی میں کل قتل کیتے آج میں کو بھی قتل آج ایویں قتل کرنا چاہما ہے جی میں کل تو قتل کیتا ہے پیا اے موسیٰ تیرے کو طاقت جھلین دی کوئی نہیں دیکھ اتے شاہ زوری اے موسیٰ اتريد ان تريد الا ان تكون جبارا وڈا طاقت ورندو تیرے کو طاقت نہیں پہ جلی دی مہار پیا بندا ہے پیا اے لگدا ہی میں گل سن موسیٰ ما تريد ان تكون من المصلحين تو ارادہ کیوں نہ کریں دا دو دی صلح کرا دے وقت تیرا ارادہ ہے دو ہی کو وقت ڈھاوان لگے. موسیٰ علیہ السلام عجیب تماشا ہے میں چھڑواون لگا تے اپنا ہو کے او مثال مشہور ہے نا کہ بے نہیں مریں دے ہمیشہ اپنے ہی مرویں دے اپنے ہی میں کو اپنا کھڑا گوا دے تو موسیٰ تیرا ارادہ ہی تھے جلی تیرے طاقت جلی دی نہیں تیرا ارادہ سلالا کیوں نہیں اے جرے گل کیتے اس یا گل کہ موسیٰ علیہ السلام نال کر کے وات نس گیا تے جرا فرعونی کھڑا سندا کھڑا تے لاش تا پہلے ہے پئی قتل سارے بندے کو کہے کیتا ہے پیا اس سن کے دے دو آج پتہ لگ گئے دو قتل کرنا والا کون ہے پیا بھجدا بھجدا عدالت وچ پہنچ گئے جتے فرعون وی تے مشیر وی تے سارے وزیر جمال آکھن لگے حضرت جی جرا تھوڑا قتل ہو گئے پرسوں کوئی پتہ لگے ہوں دے قتل دا قاتل دا یا کوئی نہیں لگا آکھن لگے کوئی نہ کہ وقت میں غریب دسے نہ دو دا قاتل کون ہے آکھ سارے کان تڑے دو واہ دو بندہ اساں سارے تلاش کرن والے لبدا نہیں پیا آکھن لگے ہاں دسا کہ حضرت صاحب دا مکھن کھاون والے فرعون دے گھر دا فرعون دا جڑا بچڑا ودے نا موسیٰ اے صاحب او قتل کیتے نے ہائے مکھن بھی سادے پلدا بھی تھوں رہا ہے جوڑے بھی اساں پوائے جتیاں بھی اساں پوائے تے ساڈے بندے کو مارے
مارو تیری اتھائی بہ کے حکم جاری ہو گیا. مشیر سارا مسئلہ سارا اتھے مشن پاس ہو گیا کہ ٹھیک ہے جتھے بھی موسیٰ ملے قتل کر دو. فرعون بھی آرڈر جاری کر دیتا بالکل موسیٰ کو قتل کر دو, میری طرف کو اجازت ہے. ویکت صحیح موسیٰ علیہ السلام دے بارے مشورے تائے پاؤں دین تے ایک غریبڑا اتھائی بیٹھا جرا دلو موسیٰ علیہ السلام نال محبت. آج بھی تیئے کام میں مسلمانہ کو قتل کر کے بے دین قسم دے لوگ تے نسپوں دن بیر دو اسا گستاخ رسول کو قتل کر چھوڑا ہے, اسا مرزیاں کو قتل کر چھوڑا ہے. خبردار کوئی مرزئی کوئی نہیں, کوئی گستاخ رسول کوئی نہیں. جیرا بندہ اتنا دا بیٹھے دو نبیین اللہ دے محتاجن, ولیین اللہ دے محتاجن, وڈیین اللہ دے محتاجن, چھوٹے تتاوی اللہ دے محتاجن. جتا خود نبی پاک بھی دعا کھڑا منگ دے اللہ دا محتاج ہے. موسیٰ کلیم اللہ بھی دعا کھڑا منگ دے اللہ دا محتاج ہے. اصل حق مسئلہ ایو ہے جرا ایو جیا مسئلہ من ونجے وہ مسلمانوں دے مرضی تے قرار نہیں ہو سکدا. اس گلوں اے ساریاں گلاں جدا ہو گئیاں. آج ساڈے ملک ہی تے ایو ہے نا, تواڈے جویں قیدآباد دا حادثہ ہویا ہے مار کے تے بھئی او کے آدے وہ آدھے سارے نبی ولی اللہ دے محتاج ہیں. یہ گستاخ ہی ہے یا صحیح عقیدہ ہی ہے؟ اصل گستاخ تا وہ ہے جرا کہ نبی ولی مختار کل نے وڈا گستاخ ہے. یہ ہے قتل دے لائق تا اصل مرتد تا یہ بندہ ہے. سارا قرآن پٹ دے دو محتاج کون ہے؟ اللہ بھی آدھے انتم الفقراء الاللہ, سارے تو سا اللہ دے محتاج ہو. اے جرے گلہ ہویا وہ غریبڑا جیا بیٹھا او کل صبر نہ ہو سنگا تے بجدہ بجدہ موسیٰ علیہ السلام کل پہنچ گئے. جا رجل من اقصى المدینة یسا قال یا موسیٰ ان الملا یعتمرون بک لیقتلوک فاخرج انی لک من الناسین. اے موسیٰ میں ہن سن کے آیا جتنے وڈے وڈے خان بیٹھے ہیں, جتنے مشیر بیٹھے ہیں, جتنے گورنر بیٹھے ہیں, جتنے بھی صاحبزادے بیٹھے ہیں, جتنے بھی سربراہ بیٹھے ہیں, جتنا بھی بادشاہ بیٹھے ہیں, وہ بل پاس کر چکے ہیں. جتھا موسیٰ ملنے تے سر قلم کر دیو, قتل کرو موسیٰ کو لیقتلو کا تاکہ ہوتے کو قتل کرے. تے تیری تلاش چ فوجاں نکل پئیں ہونا, آرڈر عام ہو گئے تے انعام لگ گئے. تو جیرا موسیٰ دی سرڑی گھن کے آسی وڈا مشیر بنوے سی, جلدی کر موسیٰ اللہ دا نائیوی اپنی جان بچا تے نکلوایا. تے متا تو سمجھے تو میں تیرا دشمنا, اللہ دی قسم میں تیرا دشمن کوئی نہ, میں تیرا سجونا. میں چاندہ تو جیرا خدا کو سدنا لا ہوئے او کو قتل کرن دے قابل بندہ نہیں ہوندا. او دی وجہ تو زمین والے جانوراں کو بھی رزق ملدا پیا دے, کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اگر ایک بندہ بھی صحیح ماند مسلمان دنیا تیری آتا ساری دنیا کو اللہ رزق کھویندا پلیندا رہے ویسی. اگر ایک بھی مسلمان ریا تا قیامت برپا کوئی نہ ہو سی. جدوں ایک مسلمان ختم ہو گیا تا سارے برباد تباہ تے برباد ہو ویسے. اس گلوں موسیٰ میں تیری جان دا دشمن کوئی نہ, میں کو تیرے نال وائر کوئی نہیں, میں تیرے نال کوئی دشمنی نہیں رکھدا, میں دلوں تیرے نال محبت رکھدا, باقی تا میرا وس کوئی نہیں چل سکدا. اتنا تا چل سکے تو میں تے کو آ کے دسات دیتے فخرج انی لکا من الناسین. ہن ایتھے رک نہیں, جلدی کر نکلوانی تو ملک چھوڑ دے یار, جان پیاری ہوندی ہے وطن چھوڑ دے. وطن جیاں تا کئی وطن مل ویسن لیکن جانا جیاں جانا نہیں مل دیاں. موسیٰ علیہ السلام بھی اتھوں کھڑا فخرج منہا
خائفا یترقب. موسیٰ علیہ السلام اتھوں نکل پیا تے نال نال ڈردا بھی رہ گیا. بھجدا ہی ویندا ہے تے مڑ مڑ پیچھے بھی ویندا ہے کہ تہیں ظالماں دی فوجاں میرے پیچھے نہ چڑھاویں تے قتل نہ کر دیویں. اگوں رستے دا بھی پتہ کوئی نہیں تو میں کنتے منہ کیتی وینا کیرے شہر وچ میں ون پہنچاں. لیکن نال نال اللہ کولو دعا بھی کرے دے وینا. قال عسى ربی ان یہدینی سواء السبیل. اے میرا اللہ تو آ میں کو سیدھا رستہ دکھا دے. میں تا جنگلاں دے رستے نہیں جاندا, میں کو تا کوئی پتہ کو نہیں تو میرا منہ کس وال پیا ویندا ہے. میری آس تیرے نال ہے, امید تیرے نال ہے. تو شاہ زور ہے, باقی سارے کمزور ہے. میں غریب ہی کمزور ہاں. اللہ مسئلہ سمجھایا ہے. جے کو راہ دا بھی پتہ نہ ہوئے او مختار کل کیویں بن سکدا ہے. جے کو راہ دا بھی پتہ نہ ہوئے او کملا او عاجز ہوندا ہے تے عاجز پوتر کیویں دے سکدا ہوندا ہے. ڈردا ڈردا بجدا ویندا ہے پیا, ڈردا ہی ویندے جے اللہ کولو ڈر. دل وچ بھی خوف ہے, پچھو دا بھی تب بھی خوف ہے کہ ظالماں کہ میری جان نہ اجاڑ دیویں نا. تے مسئلہ ہی سمجھایا ہے دو تب بھی خوف آ ونجے تا کوئی اللہ دی طرف کولو گرفت کوئی نہیں, کوئی اللہ دی طرف کولو گرفت کوئی نہیں. ایک کام بھی کرے دا ویندا ہے, ڈردا ہی ویندے, ٹردا ہی ویندے, بھجدا ہی ویندے. دن رات سفر پیا کرے دا ہے تاں تو مدین دے کنویں تے ون کے پہنچے. اتھے جوان لڑکیاں بھی کھڑیاں ہیں پیاں, مرد بھی کھڑے ہیں پے. دو چھوڑیاں کھڑیاں جڑے جڑ کو ڈکیاں کھڑیاں دیندے پیاں. پانی نہیں پئی پیواں دیندیاں تے وڈے وڈے مچھندر جڑے خدا دے باغی بھی کھڑے ہیں پے. جڑے ڈاڈا رل کے تے بوکا چھک کے تے اپنے جانوراں کو پانی کھڑے پلے دین پے. لیکن وہ بچیاں نوجوان اپنے بکریاں کو ڈکیاں دیتیاں کھڑیاں دو او پیون نین پیاں دینیا کہ وہ دو ظالم اتنے ہیں پے. حیا اپنے دل وچ کوئی نہیں کہ وہ دو دل وچ حیا تاں دے دو جدا ایمان ہوئے. اللہ دے رسول نے فرمایا الحیاء شعبۃ من الایمان. اگر حیا دل وچ ایمان ہوئے تا حیا دے, جدا حیا دل چ نہ ہوے وت دھی بھین تو راتی بازاراں دے چکر کٹیں دی راوے غیرت نہیں آندی ہوندی. وت دھی بھین بازاراں چ ننگے سروں ودی راوے غیرت نہیں آندی. غیر مرما دے نال ٹردی پھردی چکر مرندی راوے غیرت نہیں آندی. وت بے پردگیاں بھی عام ہوندیاں, بے پردگی تا ہوندی اے پئی. ساریاں عزتاں تا اجڑدیاں جدا ایمان پہلے اجڑ ونجے. جتھے ایمان آباد ہوئے او انسان آباد ہوندا ہے. جتھے انسان آباد ہوئے او جہان آباد ہوندا ہے. تے جہان ویران تا ہوندا ہے جدا انسان ویران ہوویندے. انسان ویران تا ہوندا ہے جدا ایمان ویران ہوویندے. ایمان تا ویران ہوندا ہے جدا قرآن تے سنت پیغمبر دی چھوٹ ہوندی ہوئے. اس وقت موسیٰ علیہ السلام ڈٹھے تو چھوری ہو کے جوان ہو کے بکریاں کو پانی نہیں پیا پیوان دینیاں. ایڈے وڈے وڈے کھڑے پائے وہ اپنے مالاں کو پلیں دے کھڑے نا. حالانکہ تونی غیر مسلم دیاں بھی دھیریاں ہوئیں, آخر دھیریاں ہوں دیاں پیا. آخر موسیٰ علیہ السلام پوچھے تو کیوں اپنے بکریاں کو ولیلیاں کھڑی آئے ہوئے. آخر لگی ساڈے گل تے پئی پہلی گل ہے ساڈا پیوے تک بڑھڑا ہے پیا, شیخ کبیر ہے پیا, بھرا سکو اللہ دیتا کوئی نہیں. باقی لوگ ہو گئے ساڈے نال ہمدردیاں کریں دے کوئی نہیں. اسا تاں پہ اندکے نہیں دو بوکا چھک کے اسا آپ تا سنگ دیا نہیں دو بکریاں کو بھر کے پانی دا چا پلاؤں. لیکن جدہ بچوے سینہ دا پانی اسا وات بکریاں کو پلا کے ٹوریاں ویسو. پیغمبر دعا ایمان دل دے اندر موجود اللہ نال امید جرے بوکے کو ڈاڈا بندے نپی کھڑے ہیں. موسیٰ علیہ السلام گھین گدہ تے سارے کو آکے ہاتھ ونجو تو سا. ایک موسیٰ کلیم اللہ سٹیا بوکا ویچا اون خود ویچو پانی دا بھار کے اتھائی کھادے دے اندر تے آکھا لگیا او بی بیاں پانی پلا کے گھین ونجو ٹائم نال شالا کہیں جا دھیریاں بیڑیاں بھی میرو سوانا ہو دیا رہے ونجرہ. پانی پلا دی تو بکریاں راج گئیاں تو
دور رہ گئیاں چھوڑیاں گھن کے اپنے بکریاں کو موسیٰ علیہ السلام بھی بوکے دی رسی اٹھائی رکھ چھوڑی تے آپ ہٹ گئے ہٹ کے درخت دنال ٹھاسلا گھن کے بہ گئے اٹھائی بہ کے تے آنکھا لگے اللہ فسقا لہما ثم تولا الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر اے میرا اللہ درخت نال بہ کے اپنے اللہ کو بیان دے اللہ میں تیرا محتاج ہاں تو شازور ہے میں کمزور ہاں اللہ ہفتہ تھی گئے بھجدہ درکدہ رہ گیا پیا جتی بھی ترٹ گئی ہے پیر بھی خون ہو گئے نا لیکن وقت بھی اللہ کو اپنی آوازہ بیٹھا مرے دے اللہ من خیر اللہ فقیر اللہ ہون تک میرے امدادہ کی تینی تو ہون بھی تیرا محتاج ہاں تو آپ میرے بکھے دیا بکھا مٹا چھوڑ آپ میرے روٹیاں دے سامان بنا چھوڑ آپ میرے حفاظتاں کر چھوڑ دیکھ جلیل الانبیاء موسیٰ کلیم اللہ تاں بھی ثابت کیتے بیٹھے دو میں بھی محتاج ہاں تا اللہ دا باقی اولیاء اللہ بھی محتاج ہے تا سرہ والا دے اس گلو اللہ رب نے سمجھایا لوگوں دنیا تے بھج دے رہے ونیو دنیا تے تھوک دے رہے ونیو دنیا دے گو خیران دے گو جھک دے رہے ونیو مرد مرتا ویسو لیکن دنیا دی زمین تے کوئی شازور تو کو نہ مل سی سارے کمزور مل سرا جنا پیغمبر اپنی زبان نالا دا بیٹھے دو اللہ میں تیرا محتاج ہاں تو شازور ہے میں کمزور ہاں تو زبردست ہے میں زیر دستا اللہ تو میرا بانے چکا یہ نکتہ چا سمجھ دو دنیا تے سارے کمزور ہیں کوئی شازور کوئی نہیں صرف شازور میں اللہ دی ذات ہے